آئیے جنت دی اندر تھوڑا جا آگے چلیے، اللہ تعالیٰ دے پاک پیغمبر اینج کر کے تھوڑا جا آگے بڑے نے نال اللہ دے نبی اینج کر کے جناب والا چلتے جا رہے نے، نال حضرت جبریل امین چلتے جا رہے نے، تے اللہ تعالیٰ دے پاک پیغمبر نو اینج کر کے جناب والا قدمہ دی آواز سنیے نا، اللہ دے نبی فرما دے نے جبرائیل جنت دی اندر اس وقت میرے تو تیرے تو علاوہ ایتھے کوئی نہیں چلتا پیا، میرے قدمہ دی آواز ہونی چاہی دیئے یا جناب والا تیری آہٹ ہونی چاہی دیئے۔ اللہ دے نبی فرما دینے ہے کدے قدمہ دی آواز ہوندی پئیے جڑا ساڑھے تمہیں اگے اگے چلتا جا رہے ہے، نظر نہیں ہوندہ پیا قدمہ دی آواز ہوندی پئیے نال، نظر نہیں ہوندہ پیا قدمہ دی آہٹ دی آواز سنائی دیتی جا رہی ہے نا۔ حضرت جبرائیل عرضہ کر دینے اللہ دے پاک پیغمبر جی، اللہ دے پاک پیغمبر جی، اے تواڈا کالے رنگ دا غلام، کالے رنگ دا غلام گئے، نام گئے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ، چلدا رب دی زمین تے کتنا اعلیٰ مقام، کتنا عرفہ مقام، کتنی اعلیٰ شان نا، چلدا رب دی زمین تے گئے، ٹردا رب دی زمین تے پہ آئے نا، قدمہ دی آواز رب دی جنت اندر سنائی جا رہی ہے نا۔ اللہ دے نبی ہنج کر کے معراج تو واپس آئے نے، میرے نبی نے فرمایا اینا بلال، کتھے بلال ہے، بلال نو بلاؤ نظر آؤ، حضرت بلال آگے، میرے نبی فرمایا سنیا جذرا معراج مینو تے تینوں بڑے اسباق دن دینا، گال کرن دا مقصد ہے معراج بھی بیان کیجئے، معراج سنو بھی، مگر جو جناب والا اسباق ملن انہاں تھی عمل بھی کرنا چاہیے۔ میرے پیغمبر فرمان دینے اینا بلال، کتھے بلال ہے، حضرت بلال عرضاں کر دے جی سونیا آرڈر لاؤ، حکم کرو تواڈا نوکر حاضر ہے، تواڈا غلام حاضر ہے نا۔ میرے پیغمبر فرمان دینے بلال گل دس نا کیڑا عمل کرنا ہے، سونیا کی ہویا، میرے نبی فرما دینے اللہ نے میں نو معراج کروایا اور معراج دی راتی میں جنت دی اندر تیرے قدمہ دی آواز اپنے تو اگے اگے سنی نا، تو چلدا رب دی زمین تے گئے، تیرے قدمہ دی آواز رب دی جنت اندر سنائی جان دیئے نا، دس نہ کیڑا عمل کرنا ہے، سنیا جدرا دس نہ کیڑا عمل کرنا ہے۔ حضرت بلال ارزاں کر دینے سنیا اسی تھی ہوئی عمل کرنے جڑا تسی بیان فرما دے ہونا، اپنے کولوں کوئی عمل نہیں اسی کرنے، ہاں سونے ایک عمل انج دے جڑے عمل تے میں بڑی پابندی کرنا، بڑی جناب والا توجہ نال گل سننا، سونے بڑاؤ دیتی عمل کرنا، اللہ دے نبی جی عمل ضائع نہیں ہون دیندا۔ میرے نبی فرما دے نے کیڑا عمل ہے، سونے سردی گئے گرمی گئے، سونے رات گئے دن گئے، موسم کوئی بھی ہے، جدوں بھی میں وضو کرنا، وضو کرن تو بعد 2 رکعت نماز وضو دی ادا کرنا۔ میرے پیغمبر فرمانے نے بلال اے تیرا عمل رب نو ایڈا پسند ہے، چلتا تو رب دی زمین تے گئے، قدمہ دی آواز رب دی جنت اندر سنائی جان دیئے۔ کیڑا عمل ہے؟ 2 نفل وضو دے، فرمایا وضو دے نفل، وضو دیاں 2 رکعتاں تیریاں رب نو ایڈیاں پسند نے، فرمایا کہ تو ٹردا رب دی زمین تے ہے تے قدمہ دی آواز جنتاں وچ سنائی دتی جاندی تے سانو ہی چاہیے اے عمل کرنا چاہیے۔ میرے پیارے بھائیو جدوں بھی وضو کرو کوشش کرو ادھتے پابندی کرن دی، فجر ہے زور ہے عصر مغربی عشاء، اور کوشش کریا کرو اکثر وضو دی حالت اندر رہا کرو۔ میرے پاک پیغمبر اکثریت وضو دے اندر دن بھی گزاریا کر دے، رات بھی وضو دے اندر گزاریا کر دے۔ کیوں؟ وضو دی حالت اندر تینوں اگر موت آ گئی تے کل قیامت والے دن وضو دی حالت اندر ہی اٹھایا جائے گا۔
تے جڑا با وضو فوت ہوئے مینوں تسی دسو رب نو جنت تو دور کرے گا؟ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار کی کرنا ہے؟ وضو دیاں 2 رکعتاں پڑھ دیاں نے تے رب جنت عطا فرما دے گا۔ اللہ اکبر اللہ۔ پھر محبت نالے کہہ دیئے حضرت بلال رضی اللہ تعالی عنہ دا نام ہے، حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبوں پر آذان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈھولیا نہیں ایمان تک لے، کعبوں پر آذان تک لے۔ آقا پوچھ دے جنت دے اندر ٹورتا غور کون پہ آئے، جنتاں وچ شور پہ آئے، کالے رنگ وچ جمال رکھیا۔ سبحان اللہ۔ بلال تیری عظمت تو قربان جاواں، بلال تیری شان تو قربان جاواں، حبش تو چلدا چلدا غلام بن کے آیا، غلامی دی زندگی بسر کردا پیا، کالے رنگ دا غلام، اور جناب والا ہونٹ موٹے موٹے نے، رنگ بھی کوئی اتنا پیارا نہیں، نینو نقش بھی کوئی اتنے پیارے نہیں، مگر جدو میرے نبی دی غلامی اختیار کی دیئے مقام کی ملے ہے، فرمایا کعبے دی چھت تے چڑھ جاتے اج اذان سنا دے۔ اللہ اکبر اللہ۔ حبشوں آئی شان تک لے، ڈھولیا نہیں ایمان تک لے، کعبوں پر آذان تک لے۔ آقا پوچھ دے جنت دے اندر ٹوردا غور کون پہ آئے، جنتاں وچ شور پہ آئے، کالے رنگ وچ جمال رکھیا، کالے رنگ وچ جمال رکھیا، حبشاں دا ایک لال تکیا، سونا بلال جس نے تکیا۔ آقا پوچھ دے جنت دے اندر ٹوردا غور کون پہ آئے، جنتاں وچ شور پہ آئے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار سنیا جے، ذرا سنیا جے، اللہ اکبر اللہ۔ کنیاں گلاں ہو گیاں، سب تو پہلا میرے پیغمبر نے جنت دی اندر نہر کوثر دی زیارت کی تھی، پھر عمر دا محل وکھیا، پھر بلال دے قدماں دی آہٹ دی آواز سنی۔ آئیے گن میں تھانوں ایک اور محل